بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها. ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی نظر و نیاز اللہ مالک اللام ذوالجلال والاکرام دی ذات واسطے. کروڑوں درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الرسل امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تیرے اور میرے دل دی بہار ساری کائنات دے سردار آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے رحمت اور بخشش دی دعا
صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، تابعین، تبع تابعین، محدثین، ائمہ، شیوخ، علماء، انہاں ساریاں دی ذات واسطے اللہ والو اردا گرد ہونے والے ہو، گزشتہ جمعے دے اندر میں تسا احباب دے سامنے آخر الزمان پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا آخری اور بہت بڑا خطبہ اور اجتماع حجۃ الوداع تے موقع تے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی امت نو، اپنے قریبی، اپنے صحابہ کرام نو بہت زیادہ نصیحتاں فرمائیاں، جنہ دے وچوں 3 نصیحتاں میں پچھلے جمعے دے اندر بیان کر چکے ہاں۔ مسلماناں دا ایک مسلمان دا دوسرے مسلمان تے خون ناحق طریقے دے نال حرام کر دتا گیا ہے، اور ایدی بہت زیادہ سخت وعید بھی سنائی گئی ہے۔ اسی طرح ایک مسلمان دا دوسرے مسلمان تے مال ناحق طریقے دے نال حرام کر دتا گیا ہے، کہ کسی دا مال کھائے ناحق طریقے دے نال، جھوٹ بول کے، قسماں اٹھا کے، جس طرح بھی کر کے۔ اسی طرح زمانہ جہلیت والیاں گلاں، جہلیت والیاں عادتاں، جہلیت والیاں گفتگو جیڑیاں ایک دوسرے نو تنگ کرنا، تانو تشنیع، ہر لحاظ نال اس طرح دیاں ساریاں گلاں، اس طرح دیاں باتاں، ایک دوسرے دا دل دکھانا، اس طرح جس طرح کہ جاہل بندہ گفتگو کردا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی امت دے اندر اس طرح دیاں جہلیت والیاں ہر قسم دیاں گلاں تے ہر قسم دے کم جڑے نے سارے حرام قرار دے دیتے نے۔ اسی طرح آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ زمانہ جہلیت والا خون او بھی میں ختم کرنا، کہ جہلیت دے اندر لوگ ایک دوسرے دے دشمن، خون دے پیاسے، حتیٰ کہ کئی قبیلیاں دیاں آپس دے اندر جنگاں ہوئیاں، ہر وقت ایک دوسرے نو قتل کرن تے، ہر وقت کوئی نہ کوئی منصوبہ، کوئی بھائی چارہ نہیں، کوئی کسی نو اپنا بھائی نہیں سمجھدا، ہر ایک دوسرے دا دشمن بن کے زندگی بسر کر رہے ہے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے عملی نمونہ پیش کیتا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَدِمَاءُ الْجَاهِلِيَّةِ مَوْضُوعَةٌ، زمانہ جہلیت والا خون انہوں میں اپنے قدماں دے تھلے رکھنا، وہ سارا کچھ ختم کرنا، جو بھی جہلیت دے اندر ہویا ہے، جو جہلیت دے اندر ایک دوسرے نو قتل کیتا گیا، قبائل دے اندر قتل ہوئے نے، سب تو پہلے میں اپنے خاندان دے فنار ربیعہ بن حارث دے بیٹے دا قتل معاف کرنا، جنوں بنی سعد دے اندر دودھ پیندے بچے نو حزیل نامی شخص نے قتل کیتا، میں اس قتل نو ختم کرنا، انہوں معاف کرنا۔ اس واسطے سارے دے سارے لوگ زمانہ جہلیت والے جڑے قتل ہوئے نے، جہلیت والے خون سارے دے سارے ختم ہو جان۔ آج تو بعد میری امت دے اندر کوئی اس طرح دا کام نہیں ہوئے گا کہ مسلمان آپس دے اندر لڑن اور ایک دوسرے دا قتل کرن، ایک دوسرے دے خون دے پیاسے بن جان۔ جو بھی جہلیت دے اندر ہویا سارا کچھ معافی میں لکھنا وا، ہر چیز نو معاف کرنا وا۔ آج تو بعد میری امت دے اندر اس طرح دا کوئی بھی قتل ہر لحاظ نال اسلام دے اندر حرام کر دیتا گیا ہے۔ پہلے آقا علیہ الصلوۃ والسلام نے زمانہ جہلیت دا خون معاف کیتا، انہوں ختم کیتا، اور اپنے ہی خاندان دے وچوں ایک مقتول دی معافی دا اعلان کیتا اور انہوں ختم کیتا، اور اسلام دے اندر ہر مسلمان نو باز رہن دی تلقین کر دیتی کہ آج تو بعد کوئی بھی اس طرح نہیں کرے گا۔ اللہ اکبر۔ اس زمانہ جہلیت دے اندر لوگ ایک دوسرے دے دشمن نے، جنگاں ہوندیاں نے، قبیلیاں دی آپس دے اندر ایک دوسرے نو مارنا، قتل کرنا، جنگ لڑنا، ایک دوسرے دے دشمن بن کے زندگی بسر کر دینے۔ لیکن قرآن کی آندا ہے
اللہ فرماندے نے وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا۔ اللہ فرماندے نے اسلام تو پہلے، اس نعمت تو پہلے، آقا علیہ الصلوۃ والسلام دے اس دنیا تے آن تو پہلے تسی آپس دے اندر ایک دوسرے دے دشمن بن کے زندگی بسر کر رہے سو، آپس دے اندر ایک دوسرے دیا دشمنیاں ابار رہے سو، ایک دوسرے دا قتل کر رہے سو، ایک دوسرے قبیلے دے نال جنگاں لڑ رہے سو نا۔ اللہ فرماندے نے کنتم آدان، اور تسی آپس دے اندر دشمنیاں برتیاں ہویاں سننا، لیکن فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ اللہ فرماندے نے پھر اللہ تعالیٰ نے اسلام دی توانو نعمت عطا کی تھی ہے نا، آقا علیہ الصلوۃ والسلام نو مبعوث فرمایا ہے، جاہلیت والیاں ساریاں چیزاں ختم کر دیتیاں نے، فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ اللہ تعالیٰ نے توانو آپس دے اندر اپنی نعمت دے نال، اپنے فضل و کرم دے نال بائی بائی بنا دیتا ہے نا۔ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ امت مسلمہ دے لوگو تسی سارے دے سارے اللہ دے فضل دے نال، اللہ دے کرم دے نال آپس دے اندر بائی بائی بن گئے ہو نا۔ اس واسطے بائی بائی بن کے زندگی بسر کرو نا۔ اس واسطے آقا علیہ الصلوۃ والسلام جہلیت والے سارے خون معاف کر رہے ہیں، دشمنیاں ختم کر رہے ہیں، معافی دا اعلان کر رہے ہیں، بائی بائی بن کے رہن دیاں تلقیناں کر رہے ہیں نا۔ آقا علیہ الصلوۃ والسلام اعلان کر رہے ہیں، قرآن کہندا ہے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ، اور تہاڈی حالت اس طرح بدتر ہو گئی سی، تسی آپس دے اندر ایک دوسرے دے دشمن بن کے زندگی بسر کر رہے سو، ایک دوسرے قبیلے دے نال جنگاں لڑ رہے سو نا۔ وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ، تسی جہنم دے ایک گڑے دے پہنچ چکے سو نا، بالکل کنارے تے کھڑے سو کہ اس طرح تسی جہنم دے اندر گرن والے ہو۔ فَأَنْقَذَكُم مِّنْهَا، اللہ نے اسلام دی نعمت عطا کی تھی، اللہ نے اپنے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مبعوث فرمایا تے تانوں ساریاں نو جہنم دی اگ تو بچا لیا۔ فَأَنْقَذَكُم مِّنْهَا، او تانوں ساریاں نو اس کنارے تو اگ دے کنارے تو پیچھے لے آیا گیا، لے آ کر کے اعلان کیتا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ او جہلیت والے کم، جہلیت والے خون، جہلیت والیاں جنگاں او ساریاں ختم، جہلیت والے قتل معاف نے۔ اج تو بعد تسی اللہ دے فضل و کرم دے نال ساری امت مسلمہ آپس دے اندر بائی بائی بن کے زندگی بسر کرو گے۔ اللہ اکبر، اے چھوٹی چیز نہیں۔ اسلام تو پہلے اسی ایک دوسرے دے دشمن ہاں، اسلام دے اندر بھائی چارہ پیدا کرندہ سانو ہر لحاظ نہ درس اور حکم ہے۔ انما المؤمنون اخوہ، مومن آپس دے اندر بائی بائی نے۔ المسلم اخو المسلم، مسلمان دا بائی ہے۔ ہجرت کر کے مدینے دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آئے، سارے نے آپس دے اندر بھائی چارہ پیدا کیتا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ایک مہاجر نو تے ایک مقیم نو اتھے رہن والا جڑا ہے نا انصار دے وچوں ایک بندہ ہے، انہوں آپس دے اندر بھائی چارہ پیدا کر کے رکھ دیتا، وہ آپس دے اندر انہاں دا مال عطا کر دیتا، انہاں نو آپس دے اندر بائی بنا دیتا، بڑیاں مثالاں موجود۔ لیکن آج اسی مسلمان ہو کے اسلام دی نعمت حاصل کر کے اللہ دا فضل و کرم حاصل کر کے پھر بھی ایک دوسرے دے جانی دشمن بن کے زندگی بسر کر رہے ہیں، ایک دوسرے دے نال سلام لینا گوارا نہیں کرتے۔ اللہ اکبر۔ کچھ دن دا پہلا واقعہ ہے،
کچھ دن پہلے اس مسجد نمازی نے اللہ میں بڑا پریشان ہویا، میں کھڑا ہوا، میں آخیا چلو سلام لے لینے، لیکن او بھائی جان جڑے نے گزر گئے نے تے پیچھے 10 بندے نے وہ سارے میرے نال سلام لئی، حتیٰ کہ وہ میں سمجھے نمازی نے سلام لین کے میرے نال کھڑے ہون گے، میں سپیشل کھڑا ہو کے انتظار کر رہے ہیں، لیکن وہ گزر گئے، انہیں میرا اشارہ بھی نہیں کیتا، نہ سلام لئی، وہ چلے گئے تے پیچھے 10 بندیاں دی لین آ رہی، سارے نے میرے نال وارو واری سلام لئی۔ اللہ اکبر، اسلام سانو بھائی بھائی بناتا ہے تے اسی دشمنیاں کڈن دی کوشش کرنے ہیں، اسی ایک دوسرے دے نال دشمنی بنانے ہیں، ایک دوسرے دے نال الفت اور پیار رکھن دا بالکل ساڈے اندر اس طرح دا کوئی دل ہی نہیں۔ مسلمان دا بائی فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِ اخوانا، اے جہلیت والیاں گلیں ہیں کہ اسی اپنے مسلمان بائی نو اپنا دشمن سمجھیے، اور سانو تے اتھوں تک کہہ دیتا گیا ہے کہ ایک مسلمان دوسرے مسلمان نہ ناراض رہے، 3 دن 3 راتاں گزر جان، دونوں نے پہل نہیں کیتی، صلح نہیں کیتی، تے اللہ فرماندے نے جدوں بھی مر گئے تے سیدھا جہنم دے اندر داخل ہوں گے۔ اللہ اکبر، اے اعلان جے اسلام دا۔ فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ، او بھائیو آپس سے اندر صلح کر لو، وَالصُّلْحُ خَيْرٌ، صلح بہتر ہے۔ آج دشمنیاں، آج ناراضگیاں، آج مسلمان دے نال بولدا نہیں، خونی رشتہ ہے، پھر بھی ایک دوسرے نو بلانا گوارا نہیں کرتے، پھر بھی دشمنیاں، پھر بھی وہ دل دے اندر غصہ، دل دے اندر وہ پڑاس۔ اللہ اکبر، اسلام نے سانو ایک کیتا، اسی جہلیت والے جاہل بن کے زندگی بسر کرنی شروع کر دیتی، نام دے مسلمان تے رہ گئے، اسی نمازاں تے پڑھ لیاں، اسی اسلام دے ٹھیکیدار تے بن گئے، اسی کسے مسئلے دے اندر کسے نو کھڑا نہیں ہون دیندے، لیکن اسی آپس دے اندر کوئی پیار تے محبت، کوئی الفت، کوئی بھائی چارہ پیدا کیتا ہی نہیں۔ مسلمان تے حق نے ایویں نہیں بائی بنایا گیا۔ آقا اسلام نے فرمایا میں توانو ایسی چیز دس دینا کہ تسی آپس دے اندر محبت کرنا شروع کر دو گے۔ آقا جی وہ کیڑی چیز ہے؟ آقا نے فرمایا افشو السلام بینکم، آپس دے اندر سلام نو عام کر لو، تسی آپس دے اندر محبت بھی کرو گے تے آپس دے اندر بائی بن کے بھی رہنا شروع کر دو، کیونکہ سب تو پہلے سلام تو ہی کام شروع ہوتا ہے، سلام تو تعارف شروع ہوتا ہے، سلام تو پتہ چل ہے کیڑا بندہ میرے نال سلام لیندا ہے تو میں کتنا سلام لے لی۔ سلام نو عام کرو تے آپس دے اندر محبت کرنا شروع کر دو گے۔ ایک حدیث دے اندر آقا نے مدینے دے اندر آ کے سب تو پہلے درس دیتا، یا ایھا الناس افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ صَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ یہودیاں دے بہت بڑے عالم نے، مسلمان ہو گئے نے، آقا مدینے دے اندر آ کے سب تو پہلے درس ارشاد فرماندے نے۔ حضرت عبداللہ بن سلام کئی چیزاں دے اندر آقا علیہ الصلوۃ والسلام دا ٹیسٹ بھی لیندے نے، امتحان بھی لیندے نے، آقا کامیاب ہوندے نے، آقا سوالاں دے جواب دیندے نے، پتہ چلدا ہے ایہی آخری پیغمبر نے یہودیاں دا بہت بڑا عالم پہچان گیا۔ لیکن آقا دا سب تو پہلا درس مدینے دے اندر ہے، آقا فرماندے نے یا ایھا الناس افشوا السلام، اے لوگو، اے امت مسلمہ دے لوگو، اے امت محمدیہ دے لوگو، اے میرے جانثارو، یا ایھا الناس افشوا السلام، سلام نو عام کر لو، وَأَطْعِمُوا الطَّعَامَ، لوگاں نو کھانا کھلایا کرو، آپس دے اندر ایک دوسرے نو کھانا کھلایا کرو، وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ، صلہ رحمی کریا کرو، صلوا باللیل والناس نیام، تے رات نو اٹھ کے نماز تہجد پڑھیا کرو نا، اور جس وقت لوگ ستے ہوندے نے تدخلوا الجنۃ بسلام، اے کم تسی کر لو گے اللہ تعالیٰ تانوں ساریاں نو سلامتی دے نال جنت دے اندر داخل کر دیں گے۔ اللہ اگر پتہ چلیا بائی بن کے رہنا، سلام نو عام کرنا ایک جنتی عمل ہے۔
اسی بائی بائی بن کے رہواں گے، سلام نو عام کران گے، ہر خاص و عام نو آقا علیہ الصلوۃ والسلام سلام کر دے۔ آقا علیہ السلام نے فرمایا قیامت دی ایک نشانی ہے کہ قیامت دے قریب بڑے خاص نو سلام کیتا جائے گا، عام کسے غریب نو سلام ہی نہیں کیتا جائے گا۔ اللہ اکبر، ایک قیامت دی نشانی ہے۔ قیامت دے قریب صرف خاص بندے نہ سلام ہوئے گی تے اشارہ ہوئے گا، کسے دوسرے نو کوئی پوچھے گا نہیں کہ میں تیرے نہ سلام نہیں لا، تو بھی میرا مسلمان بھائی لگ۔ اللہ اکبر۔ اس واسطے بھائیو آپس دے اندر بائی بائی بن کے رہن دا درس دیتا گیا ہے۔ اسی اسلام تو پہلے ایک دوسرے دے دشمن ہاں، جانی دشمن۔ اسی ایک دوسرے ساریاں چیزاں جہلیت والی ہیں کہ اسی ایک دوسرے تو کڑ رکھنے ہیں، بلکہ بڑا بڑا جناب ایک دوسرے نو سمجھنے ہیں، ایک دوسرے نو تانو تشنیع کرنے ہیں، ساریاں جہلیت والیاں گلاں۔ اسلام نے جس وقت سانو ایک کیتا، ایک صف دے اندر کھڑا کیتا، برابر کر دیتا، کوئی اچا نیوا نہیں، کوئی بڑا تے چھوٹا نہیں، سارے ایک مسلمان ہو، آپس دے اندر بائی بائی بن کے رہو، سلام نو عام کرو، حقوق ادا کرو۔ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا، اللہ نے اپنی نعمت فضل دے نال اسلام جیسی نعمت تے آقا علیہ الصلوۃ والسلام جیسی نعمت اور قرآن جیسی نعمت دے نال سانو آپس دے اندر بھائی چارہ پیدا کرن دی تلقین کر دیتی ہے۔ اللہ اکبر۔ اج اسی آپس دے اندر ایک دوسرے دے حق بھی ادا نہیں کرتے۔ اسی پہلے دشمن سان لیکن ہون بھی دشمن بن کے رہ رہے ہیں۔ مسلمان تا مسلمان تے حق کے جدو ایک مسلمان سلام کہے مسلمان تے دوسرے مسلمان دا حق بندے دا جواب دے۔ اللہ اکبر۔ تے آقا علیہ الصلوۃ والسلام نے پہلا حق بیان کیتا کہ جدو بھی سلام لئی جائے تو دا جواب دینا ہے۔ اللہ اتنے سلام لے لو تو دشمنی ہوئے تو جواب بھی نہیں دیندے، منہ پرلے پاسے کر لیتے۔ یہ کس طرح دا حق ہے، کس طرح دا مسلمان ہے، کس طرح دا بھائی ہے، کس طرح دا دے اندر اسلام ہے کہ ایک سلام لے رہا بندہ او دا جواب تے دے دے، یار حق تے ادا کر دے۔ لیکن آج کوئی سلام بھی نہیں لیندا تے سلام دا جواب دین واسطے بھی تیار نہیں۔ اللہ اکبر۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور جدو بھی مسلمان کسی نو نصیحت کرے دوسرے دا حق بندا او دی نصیحت نو قبول کرے۔ جدو مسلمان چھینک آئے کسی نو دوسرے دا حق بندا او دا جواب دے۔ جدو ایک مسلمان دوسرے دی دعوت کرے دوسرے دا حق بندا او دی دعوت نو قبول کرے۔ اللہ اکبر۔ اور جدو ایک مسلمان وَإِذَا مَرِضَ فَعُودُهُ، جدو ایک مسلمان بیمار ہو جائے تے دوسرے دا حق بندا او دی عیادت کیتی جائے، بیمار پرسی کیتی جائے۔ اور ایک مسلمان فوت ہو جائے وَإِذَا مَاتَ فَاتَّبِعْهُ، تے دوسرے دا حق بندا ہے کہ او دے جنازے تے چلے۔ اے 6 حق کون کر رہا تے کون انہاں تے عمل کر رہا؟ کوئی ادا کر رہا جدا مسلمان؟ اے جہلیت والیاں دشمنیاں، ایک کڑاں تے غصے دلاں دے اندر ایک دوسرے دے بارے جناب جس طرح غصہ رکھنا ہے جہلیت والی گل ہے۔ سانو تے 6 حق ایڈے پیارے حق دیتے گئے، اسی کدی بھی ادا کرن واسطے تیار ہی نہیں ہوئے۔ اللہ، جو کوئی سلام لے تے جواب نہیں، کسی نو چھینک آئے تو سانو پتہ ہی نہیں اگو کرنا کی ہے، یا چھینک والے نو ہی پتہ میں کی کرنا ہے، پتہ ہی نہیں، طریقہ ہی نہیں پتہ، اسلام دا طریقہ ہی نہیں پتہ کہ چھینک آ جائے تے کی کرنا ہے۔ ایک مسلمان نو چھینک آئے تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحمدللہ کہے، جڑا کول کھڑا ہے مسلمان او دی چھینک نو سندا ہے، او دے جواب نو سندا ہے، او آکھے یرحمک اللہ۔ پھر جنوں چھینک آئے او دا جواب دے یہدیکم اللہ و یصلح بالکم، اے بڑا بہترین مسلمان دا مسلمان تے حق ہے، لیکن اسی اینو ادا کوئی نہیں کرتے۔ اے آپس دے اندر محبتاں نے، کوئی دعوت دے دی دعوت نو قبول کیتا جائے، کوئی نصیحت کرے قبول کیتی جائے۔ اج کوئی بیمار ہوندا کوئی پتہ ہی نہیں لیندا، کئی دیر گزر جاتی ہے پتہ ہی نہیں وہ بندہ کتنے گیا، بیمار ہے یا کس طرح دا مسئلہ ہے۔ کوئی فوت ہو جائے، اج تے مسلمان اس طرح دے بھی آگے نے، کوئی فوت ہو جائے تے جنازے تے چلن نو تیار ہی نہیں۔ اللہ اکبر، وہ جنازہ ہی نہیں پڑھتے، جنازے تے جان نو تیار نہیں، وقت ہی نہیں، میں جنازے تے نہیں آ سکتا، میرے کول ٹائم نہیں، تو یا پھر اس طرح دا مسئلہ ہے میں تے کدی کسی دا جنازہ پڑھیا ہی نہیں، میں تے دا جنازہ پڑھنا ہی نہیں، وہ جنہ مرضی مومن ہو جائے مسلمان ہو جائے، نہیں جی اسی دا جنازہ پڑھنا ہی نہیں۔
فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا، اے اسلام تو پہلے جہلیت والے زمانے دے اندر ایک دوسرے دیاں دشمنیاں رکھنا، قتل کرنا، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تحت قدمی موضوعۃ، او اس طرح دے چیزاں نو میں اپنے قدماں دے تھلے رکھنا۔ اسلام دے اندر اس طرح دی دشمنی، اس طرح دیاں بغاوتاں، ایک دوسرے دا قتل کرنا کسے صورت دے اندر جائز نہیں، بلکہ تسی اللہ تعالیٰ دے فضل دے نال بائی بائی بنائے گئے ہو تے آپس دے اندر بائی بائی بن کے زندگی بسر کرو۔ اللہ تعالیٰ نے تواڈے سارے تے اپنا فضل بھی کیتا ہے، رحمت بھی کیتی ہے، تانوں جہنم دے کنارے تو بچا کر کے فَأَنْقَذَكُم مِّنْهَا، اللہ تعالیٰ نے اسلام دی نعمت عطا کیتی، جنت دے راستے دسے تے اج اسی اس طرح اسلام دے مطابق چلنا ہے جس طرح سانو حکم دیتا گیا ہے، پھر تدخل الجنت بسلام، اسی سلامتی دے نال جنت دے اندر داخل ہو جاواں۔ اللہ اکبر، کنیاں چیزاں ہو گئیاں؟ چار چیزاں۔ پنجویں چیز آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الربا، سود، میں جہلیت والا سارا سود ختم کرنا، میں سب تو پہلے اپنے خاندان دا سود ختم کرنا۔ حضرت عباس بن مطلب عبد المطلب رضی اللہ تعالی عنہ پہلے جہلیت دے زمانے دے اندر لوگاں نو قرضہ دیندے تے سود تے واپس لیندے، اللہ سود تے واپس لیندے دگنا چگنا کر کے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت دے اندر سود نو ختم کیتا گیا ہے، میں ختم کرنا، کوئی اج تو بعد سود تے قرضہ نہیں دے گا، نہ کوئی لے گا۔ ہر لحاظ آقا نے وعید سنائی اور آقا نے فرمایا سب تو پہلے میں اپنے خاندان حضرت عباس، اپنے چچا عباس دا سود ختم کرنا، انہوں میں اپنے قدمہ دے تھلے رکھنا۔ آج تو بعد اسلام دے اندر کوئی بھی سود دا کوئی بھی کام نہیں کرے گا، کوئی کاروبار نہیں کرے گا۔ اللہ اکبر، جس وقت مدینے دے اندر آئے صحابہ کرام ہجرت کر کے مدینے دے اندر آئے تے حضرت عباس نو حکم ہویا جس وقت قرآن دی آیتاں نازل ہوئیاں سود دے متعلق کہ جنہ جنہ قرضہ ہے انہوں نے واپس کرو، سود بالکل ختم کر دیو۔ اسلام نے اتے جڑا سود لیا جاندہ ہے، جڑا اتے ودار چڑھا کے اضافہ کر کے لیا جاندہ ہے، انہوں بالکل ختم کیتا جائے۔ اسلام دے اندر او جائز نہیں، انہوں حرام قرار دے دیتا گیا۔ کیوں حرام قرار دے دیتا گیا؟ محدثین نے لکھے ہے کہ یہودیاں دے اندر ایک عالم سی جدا نام سی راب، ٹھیک ہے، الربا ہے نا، ربا دا معنی سود، ٹھیک ہے، بڑھانا چڑھانا اضافہ کرنا۔ یہودیاں دا عالم سی راب، ٹھیک ہے، تورات دے اندر سود تو منع کیتا گیا تو یہودیاں نے تحریف کیتی، ہون تے مسلمان تحریف کر کے کاروبار بھی کر دے رہے۔ یہودیاں نے تحریف کیتی کہ اللہ نے تورات دے اندر صرف یہودیاں نو منع کیتا ہے، اسی یہودی آپس دے اندر ایک دوسرے دا سودی کاروبار نہیں کر سکتے، ایک دوسرے نو قرضہ دے کے اضافے اندر واپس نہیں لے سکتے، صرف یہودیاں واسطے وے، غیر یہودیاں واسطے نہیں۔ تو انہوں نے کی کیتا، اس عالم نے، اس راب نے آرڈر کر دیتا، حکم جاری کر دیتا۔ محدثین نے لکھے ہے کہ انہیں حکم دیتا کہ تسی یہودیاں نو نہیں عیسائیاں نو قرضے دو، عیسائیاں نو ایسا پھسا لو اپنے مال دے اندر کہ تواڈے مقروض ہو جان، سارا مال تواڈے حوالے بھی کر دین، پھر بھی انہاں دی جان نہ چھٹے۔ ایک محدث لکھتے ہیں کہ ایک یہودی نے ایک عیسائی نو قرضہ دیتا، انہوں دگنا دس دیتا کہ اینا واپس کرنا ہی سود سمیت۔ اچھا وہ واپس کرن واسطے بڑیاں کوششاں کردا رہا، وہ نام بنیا ہور ود جائے، جدو جننے مہینے ودائی جائے وہ اونا قرضہ ہور دسی جائے، اینا ود گئی ہر مہینے دے لحاظ نال اینا جرمانہ تیرا اور ہو گیا، حتیٰ کہ وہ عیسائی بالکل فارغ ہو گیا۔ وہ جس ملک دے اندر رہ رہا سی اس سلطنت نو کہہ کر کے انہیں سارا اس عیسائی دا مال اپنے قبضے دے اندر لے لیا، ٹھیک ہے، سارا مال اپنے قبضے چ کر لیا، حتیٰ کوئی عیسائی جڑا بالکل فارغ ہو گیا، او دا بالکل مال تباہ و برباد ہو گیا، ختم ہو گیا، سارا انہیں یہودی نے بھی دے دیتا۔ پھر بھی ہلے بھی او دا قرضہ یہودی تے کنا باقی سی کہ جڑا ہلے بھی او یہودی جڑا اپنا قرضہ منگن واسطے او دروازے تے روزانہ چکر لگا رہے ہیں۔ اللہ اکبر، کیوں ہے قرآن دا فیصلہ کہ سود دے نال کدی بھی کسی دی پوری نہیں پیندی۔
اللہ اکبر، آرڈر کیا ہے۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا تأکلوا الربا اضعافا مضاعفا، اے ایمان دا دعویٰ کرنے والو، اے سود جڑا لا تأکلوا الربا اضعافا مضاعفا، دگنا چگنا کر کے اضافہ کر کے نہ کھاؤ، اضعافا مضاعفا واتقوا اللہ لعلکم تفلحون، اللہ کو لو ڈر جاؤ تاکہ تسی کامیاب ہو جاؤ گے نا۔ پتہ چلیا سود دی جڑی بالکل واضح تعریف ہے، سود اس طرح واضح تعریف کی تھی جا رہی ہے نا کہ اضافہ کرنا، کسی نو قرضہ دیتا جاندا۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے کئی اقوال ملتے ہیں، اسی زمانے جہلیت دے اندر کسی نو قرضہ دیندے او دے نال تھوڑا ودا چڑھا کے انہوں سود کر کے دیندے تاکہ جنی دیر دے اندر واپس کرے گا اونا نال زیادہ بڑھا چڑھا کے واپس کرے گا نا۔ اس طرح کر کے سودیاں کئی شکلیں بنائیاں گئیاں، حتیٰ کہ آقا علیہ السلام نے فرمایا قیامت نزدیک سود اپنیاں بڑیاں بڑیاں شکلیں بدل کے آئے گا، مسلمانوں نو پتہ ہی نہیں چلے گا اسی حرام کھا رہے ہیں کہ حلال کھا رہے ہیں۔ لیکن قرآن کہندا لا تأکلوا الربا اضعافا مضاعفا، تسی سود نو چگنا تے تگنا کر کے نہیں کھانا، دگنا کر کے نہیں کھانا۔ دوسرا مقام اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین، اے ایمان دا دعویٰ کرنے والو اللہ کو لو ڈر جاؤ، وذروا ما بقی من الربا، اور جنوں بھی قرضہ دیتا ہے مدینے دے اندر آیتاں نازل ہوئی ہیں، اللہ فرماتے ہیں جنوں بھی قرضہ دیتا ہے وہ سارا چھڑ دیو، اضافہ چھڑ دیو، جڑا اصلی قیمت باقی ہے وہ واپس لے لو نا۔ ما باقی من الربا، جڑا سود تو علاوہ باقی رہندا ہے، ان کنتم مومنین، اگر تسی سچے ہو، اگر تری مومن ہو، اگر تسی صحیح ایمان والے ہو تے سود چھڑ دو نا۔ اللہ فرماتے ہیں فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، اگر تسی اس طرح نہیں کرو گے پھر اللہ اور دے رسول دے نال جنگ کرن واسطے تیار ہو جاؤ۔ تسی سودی کاروبار کرتے ہو، سود تے قرضے دیندے ہو، اللہ اور دے رسول دے نال جنگ کرن واسطے تیار ہو جاؤ۔ وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُؤُوسُ أَمْوَالِكُمْ، اگر تسی توبہ کر لو تے اپنے مال اصلی حالت کے اندر لے آؤ، اگر تسی اس طرح کر لو نا۔ وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُؤُوسُ أَمْوَالِكُمْ، اپنے مال نو اصلی حالت کے اندر خرید و فروخت کرنا، قرضہ لینا دینا حال لحاظ نہ لکھ پڑت جس طرح بھی ہے اصلی کرو۔ لا تظلمون ولا تظلمون، نہ تو آڈے تے ظلم کیتا جائے گا تے نہ تسی ظلم کرو گے۔ اللہ اکبر۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الربا 70 حوبا، آقا فرماندے نے سود 70 دروازے نے، سب تو ادنا دروازہ ہے کہ بندہ اپنی ماں دے نال زنا کر رہا ہے نا۔ دوسرا مقام آقا فرماندے نے الربا 72 بابا، آقا علیہ السلام نے فرمایا ادنا گا مثل اتیان الرجل امہ، آقا فرماندے نے سود 72 دروازے نے، سب تو ہلکا دروازہ ہے وے این کی ہر رجل امہ، کہ بندہ اپنی ماں دے نال نکاح کر لوے، اپنی ماں دے نال زنا کرے، اینا سخت گناہ اینی وعید۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او سود تو باز آ جاؤ، درہم بابن، آقا فرماندے نے جڑا بندہ درہم ربا ان یاکل الرجل وہو یعلم اشد عند اللہ من 36 زانیتن، آقا فرماندے نے جیڑا بندہ سود دا ایک درہمی بھی کھا لوے گا، کھا لے انہوں پتہ ہے حرام ہے، سود ہے وہ جان داوے، آقا فرماندے نے اللہ تعالیٰ دے نزدیک ایک درہم جیڑا سود تا کھانا ایک درہم۔ آج لوگ کاروبار کھول کے بیٹھے نے، دکانہ کھول کے پتہ بھی ہے تے سانو اسی
असी जाइए ना गुफ्तगू करन। लद्दे आले दे अंदर कई दुकानां ते जाके मेरी बहस से हुई है जनाब। नाल जांदे ही आखणगे कारी साहब तुसी आखो ते असी कारोबार ही बंद कर देवांगे। ते जदों गुफ्तगू शुरू होंदी है ना, ए वेखो साडे कोल फलां मुफ्ती दा फतवा है, ए फलां मुफ्ती दा फतवा है। कई दुकानां दे अंदर आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जेड़ा एक दिरहम सूद दा खा लवेगा अल्लाह ताला दे नज़दीक 36 मरतबा ज़ना करन नालों भी बदतर है। अल्लाहु अकबर। आका ने सब तो पहले अपने खानदान दा सूद खत्म किया। मोटी तारीफ ते सूद दी हो गई, बाकी है किस्तां दे कारोबार है, सारे मामलात में समझांदा ही रहना। और वेखो किस्तां दी जेड़ी दलील है ना हदीस के अंदर, हज़रत अम्मी जी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा ने हज़रत बरीरा रज़ी अल्लाह तआला अन्हा एक लोंडियां सन, उन्होंने आज़ाद करवाया यहूदियों कोलों। तो यहूदियों ने आख्या असी 9 ओकिए लवांगे। हज़रत अम्मी जी आयशा ने आज़ाद करवाया, आख्या चलो 9 ओके मैं 9 महीनों के अंदर देवांगी। वो अज का कारोबार जिस तरह होंदा है, उन्होंने आख्या 9 महीने फिर साढ़े कोलों काम करेगी, साड़ी लोंडी बन के रहेगी। जदों 9 महीनों बाद 9 ओकी अदा हो जाएंगे असी इनू आज़ाद कर देवांगे। आका ने मिंबर ते खड़े होकर के दरस इरशाद फरमाया। आका फरमाते ने मलकीयत ओदी है जिन्हें माल खरीद लिया, बाकी वो पैसे किस्तां अंदर देवे नगद देवे ओदी मर्जी है। अगर तुहानू मसला सही लगता है तो उहदे नाल बैक कर लो, मामला कर लो, वगरना मलकीयत ओदी है जिन्हें चीज़ खरीद लई है। अज जिहड़ा बंदा इस तरह चीज़ां देंदा वो मालक भी नहीं बनांदा, वो किराएदार समझदा है और किस्तां भी देई जांदा है। किस्त लेट करन ते जनाब फिर जुर्माना भी दे दिंदा है, और लेट करना फिर जुर्माना ज़्यादा कर दिंदा है। अज बैंक कर्जा देंदे ने ते सूद ते देंदे ने, सूद लैंदे ने, जिन्ना लेट होएगा उन्ना ज़्यादा बढ़ाई जाणगे। ये सारियां चीज़ां तुहाडे सामने ने। एक रेट होए नगद दा किस्तां दा, ओ बंदा कारोबार कर सकता है। नहा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अनिल बैअतैन फी बैन। आका ने एक बै दे अंदर 2 बैवां करन तो मना कीता है। एक बंदा आंदा उहदे नाल एक बै हुंदी है नगदो नगदी 20,000, दूसरा आंदा उहदे ते किस्तां ते हुंदी है 40,000। ये बै तो आका ने मना कीता है कि एक बंदा 2 बैवां वाली दुकान पा के बह जाए या तो किस्तां दी रखे ना। तो मुफ्तियां दे फतवे मौजूद ने कि एक बंदे का कारोबार किस्तां ते और मुनाफा सारे को उन्ना ही लै रहा है। एक ही है कि एक मालदार आंदा है उन्होंने 20,000 की चीज़ नगद चुका देंदा है, तो एक गरीब माड़ा टुटदा भुजदा आके कोई चीज़ बनाना चाहता है तो उन्होंने 40,000 का टीका ला देंदा है कि तू इन्ने महीनों च देवेगा, इन्ना तेनू वध देना पवेगा। और कुरान ने आख्या व इन कान ज़ू उसरतिन फनाज़िरतुन इला मैसरा। और ਜਿਹੜੇ कमज़ोर ने ਜਿਹੜੇ तंग दसने उन्होंने मोहलत दिया करो। अज दे मुसलमान ने उस मोहलत तो फायदा की चुकिया। यहूदियां के नक्शे कदम ते चल के अज दे मुसलमान नू छुरियां फेरनियां शुरू कर दित्तियां, उन्होंने चोड़ना शुरू कर दिता कि गरीब है तो गरीब क्यों है, ये साढ़े कोलों माल लैन आ गया तो क्यों लैन आ गया है। वो मोहलत देन वास्ते वो किस्तां दी जिहड़ी दलील दी जाती वो असल कीमत है 9 ओकी कीमत जनाब तय हुई तो 9 महीनों च तय हुई। वो किस्तां ते भी उन्नी कीमत है, बकायदा नगद भी उन्नी कीमत रखी गई सी। इस वास्ते भाईओ ए जिन्ना सिस्टम है ना बड़ियां दे नाल बड़ी गुफ्तगू करके देखी है, वो सारा मामला उत्थे ही है। ये यहूदियां दे काम ने जिन्हां ने तौरात दे अंदर तहरीफ करके सूद नू फिर ईजाद किया। वो सारियां चीज़ां वो सारा कुछ हर लिहाज नाल देखिया जाए ना तो इस्लाम दे अंदर हराम है। लेकिन आखिरी गुफ्तगू करा, आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इन्नल हलाल बैजिनुन व इन्नल हराम बैजिनुन। हलाल भी वाज़े वे हराम भी वाज़े वे, लेकिन जेड़ा बंदा शुबहात दे अंदर पै गया, शुबहात तो बच गया, इस्तबरा लिदीनिही व इर्ज़ी। अज सब तो ज़्यादा शुबे वाली चीज़ किस्तां ते चीज़ां लेना है, कारोबार करना सब तो ज़्यादा शुबे वाली चीज़ है। आका ने फरमाया जिन्ने शुबहात वाली चीज़ां तो बच गया, इस्तबरा लिदीनी व इर्ज़ी, उन्हें अपना दीन भी बचा लिया, अपनी इज्जत भी बचा ली। फमन वाका शुबहात, तो जरा शुबहात वाली चीज़ों च वाक़ई होगा, वाका फिल हरामी, वो हराम के अंदर सच्ची मुची वाक़ई हो गया, भावें वो जिन्नियां मर्जी दलीलां दे के उन्होंने हलाल करने की कोशिश करे। इस वास्ते आका दा आखिरी फरमान है ये
کہ شبہات والی چیزاں تو بچ جاؤ، حرام تو بچ جاؤ گے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔